پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا دے ہر مہذب معاشرے وچ ماواں بھیڑاں کو عزت و قدر دی نگاہ نال دیکھا جلدا ہے، لیکن بھارت ایک ایجا ملک ہے جتھے کڑیاں کو منحوس سمجھا جلدا ہے۔ انہاں دی چوکھراں دے برابر بھی قدر و قیمت نہیں ہے۔ ویسے تے برطانوی سامراج تھی آزادی تھی بعدی خواتین اُتے ظلم و بربریت دا سلسلہ شروع ہو گیا سا، لیکن فسطائی مودی دے دور جبر وچ بھارتی خواتین اُتے جڑے ستم کیتے گئے انہاں دی مثال دنیا دی تاریخ وچ ملنی مشکل ہے۔ بھارتی راجدھانی دہلی کڑیاں دے خلاف جنسی تشدد دے خطرے دی وجہ نال دنیا وچ ریپستان دے ناں نال مشہور ہے۔ صرف دہلی وچ سن 2021 وچ خواتین دے نال عصمت دری، ہراسانی، بے عزتی، مار کٹائی دے 20 تھی زیادہ واقعات رونما ہوئے۔ وہ کوئی تہاڑا نہیں گزردا جدوں بھارت وچ کڑیاں دے نال ظلم و جبر، چھیڑ چھاڑ اور ہرج عزت دے واقعات نہیں ہوندے۔ زیادہ تر واقعات وچ عصمت دری دے کیس رپورٹ ہی نہیں ہوندے، کیونکہ انہاں کو مجرماں دی طرفوں رپورٹ درج کرالنا ہوتا ہے، سنگین نتائج دی دھمکیاں دیتی جلدیاں۔ اس خوف دی وجہ نال کڑیاں تھانے اور عدالتاں دی طرف جلنا تھیں خوفزدہ ہیں۔ ہندوستان وچ کڑیاں کو کم کاج، بازار یا کالج جلدیاں گالی ہونا دی وجہ نال سخت پریشانی دا سامنا کرنا پیندا ہے۔ کڑیاں کو مودی دے بھارت وچ دوئے درجے دی شہری سمجھا جلدا ہے۔ ہندو انتہا پسند زیادہ تر مسلم اور نیویں ذات دی کڑیاں کو اپنی ہوس دا نشانہ بنے دین۔ یہی وجہ ہے کہ کڑیاں اپنے گھراں تھی باہر نکلدے ہویاں اپنے آپ کو کمزور اور غیر محفوظ تصور کردیاں۔ یہ تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔